سن وارثا تیرے پنجاب اندر، سن وارثا تیرے پنجاب اندر، انھی پیہندی تے کتے پئے چٹدے نیں۔ سن وارثا تیرے پنجاب اندر، انھی پیہندی تے کتے پئے چٹدے نیں۔ تیری بولی نوں ویچ کے کھا گئے نیں، تیری ہیر دا مل پئے وٹدے نیں۔ سن وارثا تیرے پنجاب اندر، انھی پیہندی تے کتے پئے چٹدے نیں۔ تیری بولی نوں ویچ کے کھا گئے نیں، تیری ہیر دا مل پئے وٹدے نیں۔ کئی جعلی تنظیماں نیں بن گئیاں، بڑا ہٹکیا اے، نہ ہی ہٹدے نیں۔ جھوٹے شاعر تے جعلی فنکار بہتے، بوٹا سچ دا مڈھوں پئے پٹدے۔ اج فن دے ناں تے کجھ لچے رل مل کے کھجاں پئے بھوردے نیں۔ کیا بات ہے، کیا بات۔ اج فن دے ناں تے کجھ لچے رل مل کے کھجاں پئے بھوردے نیں۔ نہ اوہ گل نوں کتے کھلون دیندے، نہ اوہ گل نوں اگانہہ پئے ٹوردے نیں۔ تے گل پکی دا کی سواد لیندے، جیہڑے کچیاں ہڈیاں کھوردے نیں۔ پیر مار کے پیراں توں کڈھ دئیے، کدوں پیر ہوندے کسے چور دے نیں۔ اک دوہڑے شوہڑے ایہو جیہے کوئی واہوا ای بنے ہوئے نیں۔ اساں اٹھن نہیں جے دینا۔ ہیں جی؟ اٹھن جوگے وی نہیں۔ نہیں، میں اونج ڈگا پیا۔ سبحان اللہ۔ کجھ غزل دے دو تن شعر پیش کرنا۔ چھوٹی بحر۔ آئی چنگی رات، آئی چنگی رات، بن گئی سنگی رات۔ آئی چنگی رات، بن گئی سنگی رات۔ آپ مہارے دن، آپ مہارے دن، حدوں لنگھی رات۔ کوئی پچھتاوا نہیں، کوئی پچھتاوا نہیں، منہوں منگی رات۔ ہوئی قتل سویر، ہوئی قتل سویر، لہو وچ رنگی رات۔ نھیرا کالا سپ، نھیرا کالا سپ، ڈنگی ڈنگی رات۔ نھیرا کالا سپ، ڈنگی ڈنگی رات۔ آئی چنگی رات، بن گئی سنگی رات۔ اک ہور غزل دے کجھ شعر۔ عرض کیتا ہے کہ نواں رنگ تے نویں نیں طور میرے۔ نواں رنگ تے نویں نیں طور میرے، نواں عشق تے نویں خیال رکھنا۔ نواں رنگ تے نویں نیں طور میرے، نواں عشق تے نویں خیال رکھنا۔ بکل وچ ہاں یار لکائی پھردا، اوہدے نال رہنا، اوہنوں نال رکھنا۔ تے میرا ہنر نویکلا جگ کولوں، ذرا وکھری جیہی مثال رکھنا۔ میرا ہنر نویکلا جگ کولوں، ذرا وکھری جیہی مثال رکھنا۔ پیر لگن نہ دیوے تقدیر کدھرے، ہتھ وچ میں بڑے کمال رکھنا۔ تے عشق، روگ عشق دا نواں سہیڑیا اے، روگ عشق دا نواں سہیڑیا اے، نواں ہجر تے نواں وصال رکھنا۔ نواں رانجھا میں عشق دے تخت والا، تے نویں حسن دی ہیر سیال رکھنا۔ تے جند تلی تے رکھی اے عشق پچھے، خوف مرن دا دلوں نکال رکھ۔ جند تلی تے رکھی اے، عشق پچھے خوف مرن دا دلوں نکال رکھ نا۔ سہ صدیاں اگوں میں ویکھ لئیاں، نظر پچھے وی 1400 سال رکھ۔ تے منزل دوروں پئی دسدی چاننے دی، منزل دوروں پئی دسدی چاننے دی، راہ اپنے دی ڈاڈھی بھال رکھ نا۔ شرق غرب دا جانوں ہاں بھلدا نہیں، نظر وچ جنوب شمال رکھ۔ تے نویں ڈھنگ تھیں ویریاں وار کیتا، دلوں کڈھ کے نواں ابال رکھ نا۔ او کوئی نواں طوفان نہ آ جاوے، سینے وچ میں نویں بھوچال رکھنا۔ مطلب اے کہ عشق تیرا کرامت وکھا رہیا اے، شعر کہن دی کدوں مجال رکھ۔ عشق تیرا کرامت وکھا رہیا اے، شعر کہن دی کدوں مجال رکھ نا۔ جھل جھل کے آویں ہنیریے نی، دیوا ویر فقیر نے بال رکھنا۔ شور۔ جی؟ چڑیا گھر پتہ نہیں ہو سکدا اے جی۔ اوہ تن مصرعے دیاں کجھ نظماں مبلیاں میری کتاب چھپی، تے اوہدے وچوں اوہ تک اوہ مختصر وی نیں۔ ایہہ میں نظماں بلھے شاہ دی سرکار دے میلے تے، قیصر صاحب نوں پتہ اے، مشاعرہ ہوندا اے ہر سال، اوتھے اک شاعر صاحب اوتھے پڑھدے نیں۔ ہیں جی؟ ہاں، شاکر صاحب، تن مصرعے دیاں۔ اوہناں نے اک نظم پڑھی تن مصرعے دی کہ کھلا لکھیا کر۔